الہی
ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم یا رب العالمین سب دی نماز جمعہ وقت و سلام دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما اس دی برکت نال سانو سب نو حج بیت اللہ دی سعادت نصیب فرما نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے روزہ مبارکہ دی بار بار حاضری نصیب فرما اپنا فضل و کرم ساڈے سب دے شام دے حال فرما سب دی جوڑی اپنی رحمت دے نال بھرپور فرما اپنا محتاج رکھ غیر دی محتاج تو محفوظ فرما الہ العالمین فلسطین دے اندر جڑے مسلمان ظلم دی چکی دے اندر پستے نے پہ انہاں مسلمانہ دی غیبی امداد فرما الہ العالمین ایران عراق برما دے اندر کشمیر دے اندر جتنے جتنے بھی مسلمانہ تے ظلم و ستم ہوندے نے الہ العالمین انہاں دی غیبی امداد فرما عالم اسلام دی خیر فرما دشمنان اسلام دا منہ کالا فرما الہ العالمین اسماعیل ہنیہ حماس دے جڑے وزیر اعظم نے شہید ہوئے الہ العالمین اپنے خاندان دے نال فلسطین دے حق دے اندر نکلے سن الہ العالمین انہاں دے درجات بلند فرما الہ العالمین عالم اسلام دی خیر فرما دشمنان اسلام دا مقابلہ فرما ملک پاکستان دی خیر فرما یا رب العالمین ساری تمام دعاواں اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرما یا رب العالمین تمام نیک حاجات ساری اپنی بارگاہ دے اندر قبول فرما جو ساڈے حق دے اندر بہتر ہے عطا فرما جو بہتر نہیں ہو تو محفوظ فرما جنہاں دوستو احباب نے دعا دے واسطے کیا انہاں دی دعاواں اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرما یا رب العالمین جو آخری دم ہوئے الہ العالمین آخری سانس ہوئے اپنے پیارے حبیب علیہ السلام کا دیدار نصیب فرمانا اور زبان دے اتے کلمہ حق جاری فرمانا بحق لا